وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ سب پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر علماء کرام، نعت خانہ نشیری لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ختم چہلم شریف عبدیس علاقہ کلا تڑڑے والا جناب رانا شکیل انجم صاحب دی والدہ مرحومہ دی اصال ثواب دے سلسلہ جمع اور احباب حاضرہ. میں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان رانا لیاقت صاحب، رانا پپو خان، جناب رانا شکیل انجم، رانا شاکہ اور تمام حامد صاحب، رانا محمد حامد صاحب، اللہ ان تمام احباب دی حاضرین کو قبول فرمائے. نبی پاک دی امی جان دا صدقہ اللہ کریم ندی والدہ دی درجات دی بلندی فرمائے. مائی صاحبہ دی زندگی دی نیکیاں قبول فرما کے اللہ کریم اپنی شان تے ذات دے لائق اجر کثیر عطا فرمائے. گرامی قادر، وقت اتنا نہیں کہ بڑی لمبی چوڑی گفتگو کی تھی جائے. میرے تو قبل آپ احباب نے نقیب محفل جناب محمد مصور صاحب دی بہترین نقابت دل پذیر نو سماعت فرمایا. پولیس والے نعت خان صاحب بھی ساڑھے ماشاءاللہ بہترین حاضری پیش کر کے گئے. وہ فرما رہے سن کہ اسی صاحب کو ٹائم لینا مشکل ہے تو میں حیرانہ کس طرح آگے. رانا شکیل صاحب دی پوری ٹیم گھر جا کے بیٹھ گئی تے ان آکھیا جی تساں آنا ہے کہ نہیں؟ آکھیا جی آنا ہے. تو میں آ گیا. رات بھی دو تین تقریریں کرنیاں، سارا دن اور ساری رات سفر کرنا. ہن بھی میں چکوال پہنچنا ہے تو سفر بڑا لمبا ہے میرا. ہن بھی میں تھکاوٹ دا کافی سارا جگراتا کئی راتاں دا، مگر تواڈی خدمت میں پھر بھی حاضر ہوں. میں انشاءاللہ العزیز چند کلمات عظمت ماں دے حوالے نال آپ احباب دی گوش گزار کرنے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار. تو سانو کے بعد حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنی ماں تے باپ تے احسان کرو.
قرآن مجید وچ اللہ بار بار فرما رہے اپنے ماں پیوں تے احسان کرو، اپنے والدین تے احسان کرو، اپنے والدین تے احسان کرو۔ کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر سکتی ہے؟ اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کرے تو کیا اے اولاد اپنے ماں باپ تے احسان ہے؟ ہرگز نہیں۔ تو پھر اللہ بار بار کیوں فرما رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں باپ تے احسان کرو؟ قرآن مجید جو اللہ نے فیصلہ فرما دیتا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے نے، ان احسانات دا بدلہ دے، ان احسانات دا بدلہ ادا کر، ورنہ کون جڑا ماں دے حق ادا کر سکے؟ کون جڑا ماں تے احسان کرے؟ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہے۔ اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جان تیرے نال طواف کعبہ پہ کر دینا، اے بابا جی حضرت عبداللہ بن عباس نے قرآن مجید دے پہلے مفسر، نبی کریم علیہ السلام دے چچا دے بیٹے، او عبداللہ بن عباس ہے جنہیں بچپن چ نبی دی کھجور دی گٹھلی چوس لئی۔ میرے نبی نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ سے بچے نو دین دی سمجھ عطا فرما۔ اے بچہ پھر او بچہ بنیا جنہوں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، نبی پاک دے دور دا مفتی اعظم جڑا عمر چتے چھوٹا ہے پر او دے کول حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے، او دے بارے مولا علی فرماتے ہیں جدو قرآن دی تفسیر کردا ہے تے انج لگدا ہے جویں پریق پردیاں پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے۔ او عبداللہ بن عباس طواف کعبہ کر رہے تو اس نوجوان نو خیال آیا اتنے بڑے نبی پاک دے صحابی نے، قرآن مجید دے مفسر نے، مفتی اعظم نبی پاک دے دور مقدس دے تے مسئلہ نہ پوچھ لوا۔ اس نوجوان نے کعبے دا طواف کر دیا، عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی نا اے میری ماں ہے، مکے تے کعبے تو 6 میل دور میرا گاؤں ہے۔ اچانک میری ماں نے آج آکھیا کہ بیٹا آج میرا دل کردا میں کعبے دی زیارت تے طواف کر کے آواں۔ عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا، جڑے پتھراں دے اوتے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے گوشت دا ٹکڑا کباب بن جاوے۔ میں انہاں گرم پتھراں تے 6 میل ٹر کے اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے تے کعبے دا طواف کران لے کے آیا تے حضور اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماتے نے بیٹا کیا تم ماں دے سارے حق دی گل پیا کرنا ہے؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرما سن پھر میرا فتویٰ، آپ نے فرما تیرے جنم دے میں لگیا جڑی تیری ماں نو تکلیف دے چھٹکے لگے سانا اج ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن جڑی ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے حق کون ادا کرے؟ اور ماں دے اتے احسان کون کرے؟ سنیے قرآن، اللہ قرآن وچ ماں دا کیویں کیویں ذکر فرما رہے، بڑا قرآن جاکھو سبحان اللہ۔ قاری صاحب نے بہت خوبصورت لحن دے نال اور تجوید نہ قرآن مجید پڑھیا۔ میرا دل کردا ہن میں تانوں نہ قرآن سناواں، میں چونکہ حافظ قرآن الحمدللہ تے میں تے آکھو کہ تے سارا دن تے رات بھی قرآن پڑھدا رہواں گا، میں اوناں پڑھنا جڑا میرے موضوع دے مطابق تے تانوں ہضم بھی ہو جاوے۔ اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ چند دن پہلے انہاں بیلیاں دی میں محفل تے تواڈے پھول نگر آیا، رانا برادران کول، اے سارے بھائیاں کول تے ملک صاحبان تے عوان برادری ساری، اتنا بڑا ہزاراں دا اجتماع سی تے بڑی سبحان اللہ تو سامنے دیتی۔ میں اتھوں تقریر کر کے پھر اگے بھی چلا گیا تو رات بڑی میری سوکھی گزر گئی تے ہن مینوں اینی سبحان اللہ دے دیو کہ میرا رات تک گزارا ہو جاوے ہے۔ انہاں میں نوج بھی علامہ دینا کہ آسی صاحب ساڑھے کول آئے تے انہی سبحان اللہ کرائی تے اے پینڈ والے توڑے کولو بولے ہی نہیں، یہ توڑی بھی عزت دا معاملہ روند نہیں مارنا بھائی، اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے بولو سبحان اللہ۔ زور تو سا کوئی نہیں لگایا، آجڑا ہاتھ نہیں نہ چکدا بیلی نال دا بیلی چکے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا علماء سارے آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے،
ہن جڑا اس تو اچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے اللہ نے رضا فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا واذا اخذنا ميثاق بني اسرائيل لا تعبدون الا الله وبالوالدين احسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا ان اشكر لي ولوالديك الي المصير ان تمام آیات اللہ نے فرما عبادت میری کرتے ماں پیاں تے احسان کر شکر میرا بھی کرتے ماں باپ کا بھی کر فرمایا سا بنی اسرائیل کو وعدہ لیا عبادت میری کرے اجے وبالوالدین احسانا تے ماں پیاں تے احسان کریو گاؤں والیو آؤ پہلے میں تو انہوں ایک او دی گل سناوا جن نے پچھلیاں امتاں جو ماں دی خدمت کی تھی ایک تو انہوں میں اپنے تے تہاڈے نبی دے ماں دی گل سناوا ایک گل میں تہانوں سنانی ہے انہاں دی جڑا نے امت مصطفیٰ وچ جو ماں دی خدمت کی تھی تے اللہ نے انہاں نوں مرتبے کیسے دیتے پھر جاندے محفل تو واپس جاندے نالے رانا شکیل صاحب دی امی لی دعا کر دے جایا جے تے نالے سوچ دے جایا جے کہ ماں دے تے حق ادا کو کر سکدا ہی نہیں رب کعبہ دی قسم ہے اج دی تقریر دا عنوان ماں ہے نا میرا دل کردا اج ہر نوجوان گھر جاوے تے جا کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومے ویکھی تیری زمانے چ کانڈی کوئی نہ لا سکے گا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ایک دن سفر کر رہے اچانک تھکاوٹ ہوئی تے عرض کی تھی یا اللہ پہاڑاں میں چاہتے نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرما پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ میرا کہ ولی بیٹھا ہے او دے کول جا کے سواری لے لو اللہ دے نبی پہاڑی دے پیچھے گئے تھے ایک درویش بیٹھا بابا بیٹھا اکھیاں باندھے بابا تسبیح پہ پڑھ گئے اللہ دے نبی قریب جا کے فرما دے بابا السلام علیکم بابے آنکھ کھول کے نبی دا چہرہ ویکھیا تے کہنے لگا موسیٰ حضور وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ فرما دے میں تے بیٹھ گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ گئے تے میں نے خیال آیا بابے نو میں ملیا پہلی باراں انہوں میرا نام کنے دسے تے بابا آنکھ کھول کے کہندا نبی اللہ جڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام ہی دس سکدا ہے آپ فرماتے نے اتنا کہہ کے بابے پھر اکھیاں باندھتے تسبیح پہ پڑھ دے آپ فرماتے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پاڑ ہر پاسے دیکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے وادی ہے اے بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے آبادی کوئی نہیں تے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا انہا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیا تے بابا یاد الہی پہ کر دے تے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے منو خیال آیا میں نبی آن تے ای ولی ہے اے میرے دل چ جھاتیاں پہ مار دے میں جو سوچنا انہوں کی میں پتہ لگ جاندہ ہے تائیوں میرے نبی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دے کدے غور کیتا جے بے مرشد ناتے چلو میں گل نہیں نہ کردا مرشد والے نو پہ پوچھنا کدے غور کیتا پیراں کول جائیے مرشد کول تے جا کے کوئی پریشانی سنائیے نا تے مرشد انج کر کے نگاہ جھکاندے نے انج گل سناواں کسے نو دسیا جنا صوفیاء فرماندے نے آ جڑا دل نا آ جڑا دل اے اللہ نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھر ہی ویکھی اس واسطے اللہ والے اکھ بند کر کے دل دی اکھ کھول کے پھر جتھے دل کردہ ویکھ لیندے نے یہ اجازت دے وہ تے اس اکھ دا ذکر میں حضرت سلطان باہو دے دربار تو نہ پوچھ کے آؤں ہاں
آ جڑی دل والی آنکھ جڑی زمین دے فرش تے بیٹھ کے خدا دی جنت وچ چھاتیاں مار لیندی سنو اس آنکھ دا ذکر حضرت عارفان دے سلطان عمدۃ الکاملین قطب المکملین قدوۃ السالکین حضرت سخی فناف اللہ وقافی ہو حضرت سخی سلطان باہو نے کیویں فرمایا آپ ارشاد فرماتے ہیں دل دریا اس سمندروں ڈوبے کون پلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جائے کوہانے وہ چودہ طبقہ پلے دل در رب تمو باغن دانے وہ چودہ طبقہ پلے دل در طبق مال طبق چودہ طبق اے دل دل کرے رب تمو واگن تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے بھائی گل سنو بھائی او محفل والے ہو تیرے کیا بات بیٹھ جاؤ ماشاءاللہ بیٹا ایک منٹ میری گل سن لو سارے محفل تے تسی آئے ہو میں یہ منظر روزانہ زندگی چ بڑی باری ویکھے نے تو روزانہ میں کئی بار ویکھنا مینوں پتہ ہے انسان دی فطرت ہے کہ جدی آواز چنگی لگے نا دل کردا وہ سامنے بیٹھ کے بولے بھئی حضرت موسیٰ نے اللہ دی آواز ہی سنی سی نا تے آکھیا رب یار نہیں ہن سامنے بھی آ تسی مینوں انٹرنیٹ تے بھی تے سن سکدے سنو یہ میں سارا کچھ سنا کے جاواں گا بس میں تانوں اینا ہی آکھاں گا کہ تماشے کھلو کے ویکھی دے نے تے میلاد بیٹھ کے سنی دے نے یہ مرضی ہوں تہاڈی ہے تساں بہنا کہ نہیں یا تے کملی والے دا تانوں بٹھاون دا جی نہیں تے یا تہاڈا نبی دی محفل چ بیٹھن دا جی نہیں گل کوئی کہا ہے مرضی تو سمجھ اپنی کرنی ہے پر میں تو جملہ دس دیتا تماشے کھلو کے ویکھی دینے میلاد بیٹھ کے تے ادب نال سنی دینے بہ جاؤ اپنی انسان جتھے کھڑا ہو سکتا تے بیٹھ بھی سکتا ہے اتنی جگہ موجود ہوتی ہے بہ جاؤ بیٹا بیٹھ جاؤ ادب نال سنو میں مختصر وقت دے اندر تو جامع گفتگو عرض کرنا چاہنا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تو کہندہ نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے حضرت موسیٰ کلیم فرماتے نے ایک فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہا رانا شکیل صاحب اس بابے نے اس طرح کر کے نا بدل دے ٹکڑے نو اشارہ کیتا سونا ماں دی شان بابا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑے دی شکل بن گیا بابے نے عرض کی تھی نبی اللہ کا جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں نے کہنا تے بھول گیا فرماتے نے بابا میں نبیاں تو ولی ہے تشکیلیاں کوئی باتیں کر کے اللہ نو راضی کر لے آئی
दस किनिया को रात जाग बैठा है, किनिया को तस्बीहां पढ़ लिया ने, बदला के टुकड़े जमीन पे बुला लेना है। बाबे ने नबी दे कदम फड़ ले, कहने लगा नबी अल्लाह, ना मेरिया नमाज़ां दा कमाल है, ना मेरिया रातां दे जगरातियां दा कमाल है, ना मेरिया तस्बीहां दा कमाल है। फरमाया बाबा दस शाना किथों लईयां ने? अर्ज करदा नबी अल्लाह, जदों मैं जवान आया मेरी वडेरी जी मां बीमार हो गई, मैं कुछ नहीं कीता, 20 साल अपनी मां की खिदमत करता रहा हूं। अर्ज की सोने जेड़े वेले मेरी मां का आखिरी वेला आया ते अम्मा कहन लगी वे पुत्रा आ जा जरा जाती बार मां दे सीने लग जाओ, मैं नहीं दी छत वाले ना दुआ गल्लां करनिया ने। अर्ज की सोने मैं अपनी मां दे सीने ते लेट गया, अम्मा ने सीने लगी आखे रब्बा मैं टुर चली अपने पुत्र से बड़ा राजी चली। अम्मा ने अर्ज की अल्लाह मेरे बाद किसे मामा वालियां दुआवां नहीं देनिया, मैं जाती बारी कोई दुआ दे चली। 20 साल मैं जो मंगती रही हूं मेरा पुत्र मैनू ले आके देता रहा, मैं जो कहती रही हूं मनदा रहा है या अल्लाह दुआ करनी ये मेरिया मनदा रहा है तो एदियां मनदा रही। मेरिया मनदा रहा तू एदियां मनदा रही। अर्ज की सोनिया मेरी मां ने दुआ की थी, मेरी मां की रूह परवाज कर गई। और मामा बाले दुआ करया करो, मरना ते सारे पर दुआ करया करो किसी दी मां ना मरे, किसी दी मां ना मरे। नहीं तो पूछो स्कूल जी दी मां मर गई। चंद दिन पहले ना मेरे को एक बड़े बडेरे जे बाबा जी बैठे, मैं पूछया बाबा जी जिंदगी किवें दी गुजरी? कह लगे आसी साहब अपनी ते दुखा ते गुरबत ही गुजर गई, पर पुत्र जवान होए ने ते कोई यूरोप चला गया, कोई अमरीका टुर गया, ते रब दे बड़े करम हो गए, दुख सारे भुल गए, रब ने कोठियां भी दे दित्तियां ते कारां भी दे दित्तियां। मैं पूछया बाबा जी को दिल दी हसरत होवे? कहने लगे नहीं आसी साहब कोई हसरत नहीं, अल्लाह सारियां पूरियां कर दित्तियां। मैं देखा ते बाबे दी अख च मोटे मोटे अथरू। मैं पूछा बाबा जी रोंदे क्यों? ते बाबा जी रो के कहने लगे आसी साहब होर ते कोई हसरत नहीं, पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे हुण मां होवे ना, कदे हुण मां होवे। मां टुर जाए ना फिर रब सुख देवे तो याद फिर भी मां होती है, दुख आ जाए तो याद फिर भी मां ही होती है। बड़ी ईद गुजरी ना, सारा जमाना नवे सूट पा के खुशियां पे मनाता सी, तो जिन्हां दी मामा टुर गई ना वो ईद वाले दिन भी जाके कब्रस्तान मामा दियां कब्रां ते बैठ के फिर रोंदे सन। उन्होंने याद मामा ही आउंदियां। मां दी कदर पुछनी को पूछे मेरे नबी कोलो। आरफे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने मामा वाले मामा वाले मामा दे कुले साया फरियाद ले जाते पर मोया मावा मोया मावा वाले रो रो आते चुपे कर जावे ओ लोग मोया मावा वाले रो रो आपे चुप कर जावे। नकीब साबिक दिन अबू जहल मेरे नबी दे माथे ते पत्थर मारे आओ, नबी करीम दा खून निकले आओ, सरकार रोंदे रोंदे काबे दे अंदर आ गए। सारा दिन मेरे नबी काबे वल वेख के रोंदे रहे। शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घरे आए, नौकरानी खाना रख दी
رونے لگ پئی شاہ جی کلیجہ پھٹ جاندہ ہے ابھی دے افضا فرمایا رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں دے کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئی نالے نوکرانی تردی جا بھی نالے روندی جا رہی کہن لگی او دی اماں زندہ ہوندی ہیں جو نکرا چھپے کے نہ روندہ اجیوں دا بھی باپ زندہ ہوندہ لوگیوں نو یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر سے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو آ کے سینے دے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوتا لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے اماں زندہ ہوتی انج کلیاں نکرا چھپے دے نہ رندا پر میں کی کراں آج ماں بھی کوئی نہیں آج ابو بھی کوئی نہیں کہ مویاں ماں والے رو رو آپ ہی چپیں کر جاندے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو ہے طور تے آئی تے عرض کی تھی او ولی تے میں نبی تے نبی نو ولی کل بھیجی آئی تے طاقتہ انہیاں دیتیاں بدلان دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے کہ اس بابے نے بدل دے ٹکڑا زمین تے بلائے فرمایا کب دے بابا ہاتھ چکے عرض کرے نا یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا دعا مودی اے بھی من لنی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھنا ہاں میری ملت دے نوجوانوں جے پچھلیاں امتاں دے ولی ماں دی دعا نال بنے تے اس امت دا ولی کیویں ماں دے بغیر بن سکدا تے جے ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے ماں نو چڑکا بھی مار لیندے ہو اچھا بھی بول لیندے ہو کدے اس ماں دے کلیجے کل پوچھ جنے تینوں اینیاں تکلیفاں نال پالیا ہے میرے نبی ایک دن عشاء دی نماز پڑھا کہ انج روئے کہ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا انج میرے نبی دے اتھرو پہ ڈگ دے صحابہ عرض کی تھی کملی والے محبوب روندے نہیں ویکھے جاندے نہ رو سونے کنے تکلیف دیتی فرمایا صحابہ میں نو کسے دکھ نہیں دیتا عرض کی تھی یا رسول اللہ پھر روندے کیوں فرمایا ماں دی یاد پہ ہوندی امی یاد آ رہی میرے نبی فرمایا صحابہ آج میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی جی سونے ہاں فرمایا میرا دل کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو تے میں مسلح تے عشاء دی نماز پڑھ دا ہوں تے اچانک میری ماں آمنہ دی آواز آوے بے پتر محمد میری گل سن جا ویکھ میرے نبی دی حسرت ویکھ فرمایا دل کر دے کدے ماں دی آواز آوے نا تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میرا دل کر دے میری ماں بلاوے حضرت شاہ جی ماں بلاوے تے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا او ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں ادھی رات ویلے اج دا پتر گھر آوے تے باپ پوچھ لوے کتھوں آیا ہے تے انج دا پتر گھوری پا کے ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسیاں تے جانا نا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام تے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ فرما دے لوگ میرے نام نال اے نہیں القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاونا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے میری زندگی دے 22 سال گزر گئے سڑکاں تے میں زندگی دیاں 22 سال دیاں راتاں سڑکاں تے گزاریاں میں پاکستان دے مختلف شہراں چورانا صاحب میں روزانہ مختلف اوقات سے سیالکوٹ اپنے گھر واپس جانا رات دے 2:30 بجے دا ویلا سی
کسی پروگرام تو واپس آیا تو میں اپنے گاؤں دی گلی چ گزر دیا ویکھے کہ وڈیری جی مائی میرے گاؤں دی تے باہر گلی چ دروازے چ بیٹھی رات دے 2:30 بجے میں رک گیا تے میں کہا ماں جی رات نو اس ویلے گلی چ خیریت نہ بیٹھے ہو طبیعت ٹھیک نہ تے مائی بول کے مینوں کہندی حافظ جی او منظور اجے کام تو نہیں نہ آیا پتر اجے کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی انہوں سکون نہیں پہ ملتا وہ باہر گلی چ دروازے چ بیٹھ کے پتر دیاں اڈیکاں پہ کر دیے کدے رات باہر گزار کے ویکھتے ماں دی حالت ویکھ مولانا یوسف سیال کوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جانا تے پتر میرے سوتے ہوندے تے ماں میری جاگ دی ہوندی فرما دے جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوسبا آ گئے ہیں تو اسی سمجھے نہیں باہر لوگ اس مولوی صاحب نو حضرت صاحب کہندے نے باہر لوگ انہاں نو حضور کہندے نے باہر لوگ انہاں دے ہاتھ چومدے نے پر وہ گھر چ جڑی پینڈو جئی تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا بھی نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا بس ادھی رات ویلے کہندی ہے وے جوسبا آ گئے ہیں فرما دے سن ادھی رات ویلے خورک کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے تینوں چیمہ صاحب چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودھری صاحب ملک صاحب رانا صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر وہ جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی پر ماں ورگا کوئی ہووے تے ماں جا بلاوے نا ماں ورگا تے ہے ہی کوئی نہیں جڑا ماں جا بلاوے اس ماں دی بولی دی قدر کرے آجے نہیں تو پوچھو نا انہوں کو جنہ دی ٹر گئی ہے آج اڈیکا کر دے کوئی اونج بلاوے جو ماں بلاندی سی کوئی اونج پیار کرے تو اڈیکا کرے جی میں ماں کر دی سی عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں والے گودی لیتے مل جائے کل خزانہ تے ماں باجے محمد بخشا سارا جگ ویرانا اے ماں باجے محمد بخشا اے سارا جگ ویرانا ماپلا ویچ نعرے لاغن دے نا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید انہیں پیڑ لکھے نوجوان بیٹھے ہو یار انہیں ولی نے پر نعرے بابے فرید دے کیوں لگ دے شاہ جی کوئی تے وجہ ہے نا پھر جاؤ آج بھی جا کے پاک پتن بابے فرید دی قبر تے بیٹھ کے مراقبہ کر کے پوچھو بابا جی اے مرتبے کتھوں لے تے بابے دی قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او بولے جنہوں اپنی امی نال پیارے یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ گناہ ہی معاف ہو جاواں تے یا اللہ جڑا اس تو اچھا بولے مولا دی زندگی دے صغیرہ کبیرہ گناہ ہی معاف ہو جاواں تے 5 وقت دا با جماعت نمازی بھی ہو جاوے بابا فرید کڈا وڈا ولی پر قبر چو آواز آبے کی پلاوے ماں دا اے زہد لمبی آئے انہیں او زہد کمایا جڑا نبیاں ورگا سی پر نہ زہد دا نہیں عبادتاں دا نہیں فرمان کے پلاوے ماں دا امی نے بچپن چاکھیا فریدہ جی امی فرمایا نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھیے کی مل دے ماں نے آکھیا شکر پسند نا شکر مل دیئے اذان ہوئی تھی آکھیا امی نماز پڑھیے امی فرمایا تو وضو کر میں مصلی بچھاما ماں نے نا پوڑی بنا کے شکر دی مصلی دے نیچے رکھی فرید نے جدو نماز پڑھ کے سلام پھیریا ترز کی تھی امی نماز پڑھی پر شکر تے نہیں ملی تے امی فرما دیا پتر جدو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہوں دیئے
مسلح اٹھایا تے شکر نکلی کھادی تے لطف آیا. اگلی اذان ہوئی تے آکھیا امی نماز پڑھیے. امی آکھیا پتر تو نماز واسطے وضو کر دے میں مسلح بچھاواں. ماں نے پوری بنا کے مسلح دے نیچے رکھی. اس ماں دی عظمت ان لکھاں تے کروڑاں تے بے شمار سلام. وہ جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. جدو فرید نمازی بن گئے تے ایک دن باہروں کھیل کے آئے تے آ کے تے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھن لگے. ماں بے کے کہندی وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کی تھی امی وضو تے میں باہروں کر کے آیا. آپ نے مسلح بچھا کے نماز دی نیت کر لی. ادھر فرید نماز پڑھے تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. سجدے تے رو کے کہن لگی اللہ جماں دی عزت رہ جائے, اجماں دی عزت رہ جائے, اجماں دی قدر رہ جائے. اج شکر نہ ملی فرید کدرے فتح نمازی نہ آ جائے. عرض کی اللہ اجماں دی لاج رکھنی اس درد نال مارئی. ادھر فرید نے مسلح چکیا تے مسلح دے نیچے شکر دا دریا پیا چل رہا ہے. فرید کہنے لگے اما آ گئی ہے. اما دوڑ کے آگے بیٹھیا سینے لاگے برما دیا فریدا اگے میں رکھ دی رہی آیا جی نہ رکھی آپ رکھیے پلا ہوئے ماں دا بیٹا وقت تھوڑا ماں دی قدر پوچھ لو کسے ولی کو لو. چل بیٹا تو اپنا رنجا راضی کر لے بھائی. یا اللہ ہن توجہ میرے بل بے. کوئی بھی ولی ہو بھائی غوث پاک نہ وڈا ولی تے کوئی نہیں نا. ہر پیر دا عرس سال بادشاہ جی غوث دی یار بھی ہر جمعہ رات تے ہر ویڑے تے پیران دا عرس مرید منا دینے. غوث دی یار بھی پیر بھی منا دینے کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا پر غوث دا فیض تے پیران نو ہی ملدا تے مریدہ نو ہی ملدا ہے. پر جاؤ جا کے غوث پاک دی قبر تے بیٹھ کے اج بھی پوچھ لو بابا جی یہ مرتبے کتھوں لے جے. یہ بابا جی نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. یہ او بابا جی نے 25 سال ہر رات ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے ہے. پر جدو قبر تے پوچھا جاوے گا بابا جی مرتبے کتھوں لے تے غوث پاک فرماتے سن بھلا ہوئے میری ماں دا. انہیں آکھیا سی جھوٹ نہ بولی میں نہیں بولے اللہ نے مینوں غوث پاک بنا چھڑیا. پاویں ہوئے بابا فرید پاویں ہوئے غوث پاک. مینوں تے گل یاد آ گئی میں تے سنا کے جانی ہے. او بخارا شہر دی ایک بچی تو دی شادی ہو گئی تے انہیں بھی ہر ماں دی طرح عرض کی تھی یا اللہ مینوں پتر دے. رانا صاحب سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. نبی بھی رب کو پتر مگ دے رہے. اس بچی نے عرض کی تھی میں نے پتر دے تے جے پتر دے میں گا تو نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ بڑا سونا جا پتر دیتا. ماں بڑے چاواں نال پی پالے. پر ماں نے ویکھیا جدوں پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ٹھوکراں کھا کھا کے ڈگدا ہے. ماں نے غور کیتا ہے ڈگدا کیوں ہے. جدوں غور نہ ویکھیا تے ماں دا تے کلیجہ ہی پھٹ گیا کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر اکھاں چ نور کوئی نہیں نظر نہیں آتا. پتر پیدائشی نبی نہ ہے. ماں نے مسلح بچھا کے سجدے چرد کی تھی میں دانی سی منگیا میں پہ منگیا سی پتر دینے کا عالم بناواں گی. عرض کر دیئے یا اللہ میرے پتر دیاں اکھاں دا نور دے دے تے میں تیرے محمد نور دا واسطہ میں محمد دین دا عالم بناواں گی. روندیا روندیا ماں دی سجدے چی اکھ لگ گئی. ایک بابا جی خواب سے آ گئی فرمایا دیئے سر چک لے اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا. ماں نے اٹھ کے دیکھیا پتر دیاں اکھاں دا نور آ گیا کہ اوئی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی. پاویں ہوئے ولیاں دا امام پوتے پاویں ہوئے محدثین دا امام پیچھے دعاواں ماں دیاں. پاویں ہوئے داتا علی حجویری تے پاویں ہوئے بابا فرید پیچھے دعاواں ماں دیاں. لو میں تو آخری بات سنا کے اجازت چاہاں. تھکے تے نہیں بھائی اچھا بولو پھر سبحان اللہ. کملی والے جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا مدینہ طیبہ کے کونین دے والی فرمایا او صحابہ سیر کر کے آئے.
اتھے کرن لگے ادھر ہی آ رہے ہیں میں آ رہے ہیں ادھر سید عالم صلی اللہ علیہ وسلم جب ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے ایک دن فرمایا او صحابہ مدینہ دی سیر کر کے آئیے مدینے دے باہر کھلو کے نبی پاک مشرق وال چہرہ انور کیتا اے انج کر کے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ ویکھ دے ایک دن گزریا 3 دن گزرے تے روزانہ حضور ادھر چہرہ کر کے کھلو جاندے لمبے لمبے سانس لیندے نہ رہا گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والیا ادھر کی میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے فرمایا اتھے آ کے کھلواں من الرحمن دی خوشبو آن دیئے تے جس سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کرنا تے میرے نبی فرمایا میں اتھے آ کے کھلواں من عاشق والو ٹھنڈیاں ہواوائیں ہوں دیانے صحابہ نے خیال آیا پتر تے اساں قربان کیتے تن من دھن اساں بارے مکہ چھڑ کے کملی والے تیرے پیچھے مدینے اسی آگے وہ کیڑا جڑا کدے آیا بھی نہیں تو مدینے بہ کے پیار کری جا رہے ہیں عرض کی تھی یا رسول اللہ کون ہے سونیا سنو ماں دی عظمت کالیں دیوالی نے فرمایا او دیاں راتاں جا کے گزر دیاں او دے دن روزے چ گزر دے نہیں اونٹ چھاڑ دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے حور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چ جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہوندیاں کر دین عرض کی تھی کملی والے حور نشانی کی ہے فرمایا تے جسم سے برشتی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ میں شفا دے دے فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ دے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے حور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے اور حسد آئے جد لوگ حسد نے اور روندے آئے عرض کی تھی کملی والے آؤ ایڈا یاسک مدینہ کیوں نہیں آنگا میرے آقا نے فرمایا او دی ماں وڈری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیا خدمتہ پیا کر جاؤ عرض کی تھی سونے او دا نا کی ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینہ نہیں آیا اسی کدے یمن نہیں گئے ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو خرچ دے جاؤ مدینے خبر ہو جاندی فرمایا عشق سچا رکھی تے پھر خبر مدینے ہو جانے ادھر کون ہے دیوالی ادا تذکرہ چھیڑ کے بیٹھے نے ادھر خواجہ ویسے کرنی شام نے اونٹ چار کے گھرے آندے نے تے ماں دے قدم پھڑ کے کہندے اماں اجازت دے میں نبی وے خواں او میری ملت نوجوان ماں دے ختم پہ آنے وال کہ ماں دی قدر پوچھنی کو خواجہ او ویسا نہ پوچھے اج پتر نے بازار جانا ہے وہ ماں تو پوچھ کے نہیں جانا انہیں دیکھا نبی جانا ہے پوچھ دا ماں کھلو ہے عرض کی تھی میں اجازت ہوئے نبی وے خواں تے ماں کہن لگی وے پتر میری کلی اولاد ہے تو ٹر گیا میں مر گئی کون سنبھالے گا ویسا پتر نہ جاویں ایسا ماں دا فرما بردار چھپ کر جاتا ہے ایک در روندیا گھر آ کے ماں دے قدم پکڑ کر روئی جا رہی عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلے جا پھٹ جانا ہے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے نے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواں آگے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کنا کو سونا بنایا بھائی جان نے اس دن بھی فرمائش پوری کی تھی تے میں ادھار کر کے گیا میں اج عرض کر رہا ہاں یا رسول بیجا میرا پتر میری ملت دے نوجوانوں
ماں رو کے کہنے لگی تو رو نہ تے جا نبی ویکھیا، جا نبی ویکھیا۔ اٹھ کے دوڑن لگے تے ماں کہنے لگی 2 گھڑیاں ٹھہری، میں سنیا 4 پہر مدینے جاندیاں لگ دے نے تے 4 روندیاں لگ دے۔ 8 پیراں دا ویلا دینیاں، دوڑدا جاویں تے دوڑدا جاویں۔ نبی گھر مل پے تے ویکھاویں، نہ ملے تے اڈیکی نہ۔ 8 پیراں چ آ جائیں، دھیان رکھی پیچھے ماں پی اڈیکا کر دیا۔ وہ پتر گھروں جان تے ماواں نوں بڑیاں فکراں ہوندیاں، سویرے سکول ٹور دیاں نا تے بڑے نوں کہندیاں نکے دا خیال رکھی، تے نکے نوں کہندیاں وڈے دے نال نال رہی، تے کہندیاں وے کٹھے جاؤ تے کٹھے ہی آیا جے۔ انہیاں نصیحتاں کر کے ٹور دیاں تے جدوں پتر ٹرن تے ماما جھولیاں پھیلا کے کہندیاں انہاں نوں تتی واہ نہ لگے، تے ماوا کہندیاں ربا جاندیاں دی کنڈ وکھائیاں ہوندیاں دے چہرے وکھا دیویں۔ او پتر نکل دے گھروں ماما صدقے دے دیاں پیچھے، اس ماں دی عظمت تو نثار۔ ماں کہنے لگی 8 پیراں چ آ جائیں، دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دیا۔ خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا ماں دے سرانے رکھیا، کھانا بنا کے رکھیا تے قدم چم کے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاوے۔ اتھرو ماں تے قدمہ تے ڈگ دے، ماں کو دعا لی تے خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والا رہے، مدینے والے آ رہے۔ نوجوان دوڑ دوڑ کے راہی چ چھالے پہ گئے، اور دی کھل دا لباس پھٹ گیا، والا چ بھوڑ پہ گئی، نالے دار دانے لارے عرض کر دینے یا اللہ انہیں گساہ دے دے کبری تیرا مہی ویخے آمال، نالے عرض کر دینے کملی والے آن تیرا اویس پہ آیوں گائی۔ نوجوانوں جھڑے بلے مدینہ تھیاں دیواراں نظری آئیاں، خواجہ دیاں چیخاں نکل گئیاں، آگے دیواراں چم دینے، نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے تو آڈی عظمت باری جاواں، انہاں ہوا مچ سا لیندے جتھے میرا مہی پیاسا لیندہ ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر بڑے ادب دے نال دروازہ کھڑکایا۔ اما عائشہ فرما دیا نبی کریم باہر چلے گئے تے مڑ کے فرما دنے عائشہ میں چلے میرا ایک پرانا آوے گا، وہ آبے انہوں جان نہ دیویں، وہ میں نو ویکھنے آ رہے میں بھی انہوں ویکھنا ہے۔ ادھر خواجہ ویس دروازے سے آ گئے، اما عائشہ فرما دیا کون ہے؟ عرض کی تھی اما جی وہ ہوا تے دسا کون ہے؟ ساری ہستی یار پیچھے مٹا آیا ہوں۔ اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے؟ عرض کی تھی اما جی امن جو نبی دا ویس آیا ذرا سرکار نو بھیجے جے مدید کرنے آیا۔ اما عائشہ فرما دیا میں آن والے آؤ پھر نبی تے گھر کوئی نہیں، خواجہ ویس داڑا مار کے روے۔ عرض کی تھی ربا ساری زندگی ادیکاں کردہ رہے ہوں، جاما گا یار ویخ کے آما گا اج حاضری کیوں نہیں قبول ہوئی۔ اما عائشہ فرما دیا رونا اس دے نبی جو بے جاؤ تھوڑی دیر اڈیکلا نبی آ جاندے نہیں۔ عرض کی تھی اما جی اڈیکاں کی میں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے۔ عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے، ذرا پردے چے آ جاؤ میں جاندی وار بیڑائی ویخ جاواں جتھے میرا مہی وسدائے۔ اما عائشہ فرما دیا میں پردے تے ہو گئی، اندر ہی کبھی کھڑیاں والا آیا آ کے دیواراں چمدا ہے، نکیاں نکیاں چیزاں چمدا نالے روندا ہے۔ فرما دیا روندا روندا باہر نکلے دروازے سے جا کے انہیں مڑ کے ویکھیا، کہنے لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ وسدائی، ملنے آیا سا تر چلے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے جدوں قیامت دیاڑ آیا میں اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں۔ عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا۔ تھوڑی دیر دے بعد سرکار اندر آ کے بے کے فرما دینے عائشہ کوئی آیا سی؟ عائشہ رو کے عرض کی تھی سونیا تیرا کوئی اویس آیا سی؟ سرکار فرما دینے صحابہ کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ، میرا اویس ڈھونڈ کے لے آؤ۔ فرمایا واہ اون والے آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے ہی چھڑ گئے۔ میری ملت دے نوجوانوں خواجہ ویس گھر پہنچے تے ماں کہندی وے رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے تے ماں کہندی وے تھوڑی دیر اڈیک لیندو۔
عرض کی اڈی کیا نہیں کہ تیرے ماں دا بے ادب نہ ہو جاواں تے ماں کہنے لگی جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے ماں کہنے لگی جا وے اویس تو ماں دی خدمت ہی کری جا تینوں ماں دیاں دعاواں نے جگ نبی دیاں گلاں کرے گا رب نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا پھر کائنات نے ویکھیا رسول اللہ پھر او دیاں گلاں کر دے اللہ تعالیٰ اس ماں دا صدقہ انہاں دی امی جان دے درجات دی بلندی فرمائے جنہاں دیاں زندہ نے اللہ انہاں دے سائے سلامت رکھے تے جنہاں دے ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو منور فرمائے اللہ انہاں نو صبر جمیل دی توفیق عطا فرمائے ماں باپ دی سانن و خدمت تے ادب دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین